نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني فهما رب زدني علما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان الحميد والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی اللہ وحدہ لا شریک واسطے
درود و سلام نبیاں دے امام پاک بازاں دے سردار تاجدار بطا سر چشم رشد و ہدا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس مطہر واسطے۔ عزیز بھائیو، دوستو، ساتھیو، آج دا خطبہ جمعۃ المبارک بعنوان معاشرے دے اندر عدم برداشت، کسی دی گالوں برداشت نہ کرنے دے اسباب اور انہاں دا حل۔ موضوع دا چناؤ تقریباً ایک مہینے دے اندر مسلسل روزانہ دی بنیاد تے قتل و غارت دا تانتا بندنا اور کثیر تعداد نال لوگاں دا ایک دوسرے نو قتل کرنا اور گلاں بالکل چھوٹیاں چھوٹیاں دی وجہ تو ایک دوسرے نو مار دینا مناسب سمجھیا کہ اس دے حوالے نال چند ایک باتاں تواڈے سامنے کراں۔ فیصل آباد دے اندر صرف چند نوجوان آپس دے اندر ایک گیم کھیلنے دی وجہ تو لڑے، دوسری پارٹی اشتعال انگیز ہو کے تے انہاں آ کے مارنا شروع کر دیتا۔ ایک پائی حافظ قرآن انہوں مار مار کے جانوں ہی مارتے۔ عدم برداشت انتہا بورے والا دے اندر ایک بندہ گیا ہے دکان تے جا کے کہنے لگا مینوں رس دے دے گنے دا رو۔ مزدور دیہڑی دار آدمی نے بیچارہ رو نکال کے دیتی اور رو پین لگا تے ویکھیا اے رو ٹھنڈی نہیں گرم ہے، انہیں ایسے گل تو بندہ ہی مارتا۔ تیسرا واقعہ مظفر گڑھ دے اندر آپس لڑائی ہوئی تے دوسرے نے مار مار کے انہوں مار ہی نہیں دیتا بلکہ او دے کن بھی کٹ دیتے، او دا نک بھی کٹ دیتا تے او دیاں اکھاں بھی کٹ دیتے۔ اتنی صفاقیت تے گل کوئی بھی نہیں، ایڈی انہیں اے آکھتا انہیں مینوں آکھتا۔ پرسوں دی اخبار پڑھ رہے ہیں سر دنیا نیوز فیصل آباد دے اندر ایک باپ صفاق ظالم انہیں اپنی تقریباً 3 سال دی بچی نو مار چھڑے۔ کیوں جی؟ ایڈی میں گھر آ کے سو لگا تے اے بچی شور کر دی۔ عدم برداشت دی انتہا، چھوٹی چھوٹی گل تو قتل و غارت، چھوٹی چھوٹی گل تو قطع تلخی اور بات قتل تک۔ ایک انسان دی قیمت ساڑھے ایویں ہی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک جان دی قیمت اللہ رب العالمین دے ہاں ایماندار مسلمان دی پتہ کی قدر ہے؟ جگہ نے پھر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے بیت اللہ، ایک مومن بندے دی شان رب العالمین نے بیت اللہ دے نالوں بھی زیادہ رکھی۔ اتنی شان، اتنا مقام ایک ایماندار بندہ۔ توجہ میرے حل، ایماندار مومن بندے دی اللہ رب العالمین دی ہاں قدر و قیمت انتہا درجے دی۔ اور حدیث مبارکہ دے الفاظ نے اللہ رب العالمین دے پیارے محبوب نے فرمایا، حدیث قدسی اللہ فرماندے نے ایک نجائز قتل دے بارے اگر میں نو ساری دنیا دے لوگوں نے بھی تباہ و برباد کرنا پوے تے اللہ دے ہاں اونا سارے دا تباہ و برباد کرنا اللہ دے ہاں کام ہے تے ایک مومن بندے جان ادھے نالوں بھی قیمتی ہے۔ اچھا جتے غصہ آنا اتھے نہیں آنا، کاربدکاری چلے، ڈرامہ چلے، ٹی وی چلے، ناچ چلے، گانا چلے، ٹول چلے، ٹمکے چلے، انہوں غصہ نہیں آئے گا۔ کشمیر دے اندر پہنا نہ زیادتی ہوئے، دوپٹے اتار دیتے جان، قتل و غارت کرتی جائے، معصوم بچوں نو ذبح کرتا جائے، یہ دی غیرت نہیں جاگ دی، انہوں غصہ نہیں آندا۔ فلسطین دے اندر معصوم جانا، معصوم کلیاں دے ٹکڑے کر دیتے جان، اگاں لگا دیتیاں جان، ذبح کر دیتے جان،
مسجد اقصی دی توہین کیتی جائے، یہ غیرت نہیں جاگتی۔ ہاں جاگنی کدوں؟ جدوں کوئی سگے بھائی نے کوئی گل کہی، پھر بڑا غیرت مند، پھر برداشت نہیں ہونا، کو انہوں دیا گالاں برداشت کرے گا، اپنے بھائی دے چند جملے برداشت نہیں کرتا۔ باہر ساری دیہڑی اپنے مالک دیا گالاں تانے میڑے جھڑکاں سنے گا، گھر آ کے بیوی دی چھوٹی جی گل برداشت نہیں کرے گا، سارے محلے دا شور برداشت کرے گا، معصوم چھوٹی بچی دا شور برداشت نہیں کرے گا۔ اللہ میری توبہ، اتنی سفاکیت، اتنی عدم برداشت، چھوٹی جی گل ہوئی سیکھ پا، اچ میں اپنے آپ مستثنا نہیں کرتا، میں کوئی حاجی بڑی نہیں، میں بھی تھوڑے نال دیں، میں بھی نال ہی، چھوٹی جی گل ہوئے سانو گسا، اساں قطع تلگیاں کر دینے ہیں۔ اور میرے بھائی جتے انہاں ظالماں دیاں گالاں برداشت کرنا ہے، کشمیر دے اندر انہاں ظالماں دی درندگی برداشت کرنا ہے، فلسطین دے اندر ظالماں دی سفاکیت برداشت کرنا ہے، اوتھے باپ دی گل برداشت نہیں کرتا، اوتھے ماں دی گل برداشت نہیں کرتا، اوتھے ماں جیاں دی گل برداشت نہیں کرتا۔ یا تے غیرت پیدا کر، جا جا کے مرنا ہے، کسے نو قتل کرنا ہے، کشمیر دے اندر جا کے کسے کافر نو قتل کر، بارڈر تے کھلوک دے کسے ظالم نو قتل کر، فلسطین نے جا کے کسے ظالم یہودی نو، اسرائیلی ظالم نو جا کے کسے نو قتل کر، او نہیں قتل ہوندے، اپنے نو قتل کرنا ہے، انہوں کچھ نہیں کیا جاندہ ہے، اپنے نو مارنا ہے، تے گلاں بھی بالکل چھوٹیاں چھوٹیاں تے مارنا انہوں جڑے بیچارے مزدور نے۔ اللہ رب العالمین سانو اپنے دلاں چ رحم پیدا کرنے دی اللہ توفیق عطا فرمائے، اللہ سانو سب نو حلم پیدا کرنے دی توفیق عطا فرمائے، اللہ سانو برداشت کرنے دی توفیق عطا فرمائے۔ اور رب العالمین نے قرآن پاک دے اندر نا آئی ذرا دا حل کی ہے، اور میں ایک بات بیان کر چکی ہیں، آج ساڑھے موجودہ حالات نے اور انہاں سارے دے بگاڑ دا سبب کی ہے، سبب یہ ہے کہ بچے تربیت نہیں، پوچھنے والا کوئی نہیں، تربیتی معاملات نہیں، کوئی ہاتھ لا کے دکھاوے اسی سیکھ پا، تو کون میرے پتر کچھ کہنے والا۔ ایمانداری دی گل ہے، اساں بھی پڑھے ہیں یار مدرسے دے اندر، اساں بھی پڑھے ہیں مسجداں دے اندر، تساں بھی پڑھے ہو، بزرگاں کو پوچھو، تھوڑی جی کوئی قاری صاحب نہ گل ہو جانی ہے نا تے گھر جا کے شکایت نے ابا جی نے باہ پھڑ کے پھر آ جانا کہنا قاری صاحب جی آ بچہ تہاڈے کو پایا، سانو یہ گوشت اڑا دو، سانو بوٹیاں چاہیے نے، سانو یہ ہڈیاں چاہیے نے، گوشت تہاڈا ہے، مار مار کے اڑا دو۔ تے ہن اللہ میری توبہ، محلے دار، رشتے دار، عزیز اقارب، اپنے دوست نمازی وہ قاری صاحب دی گل برداشت نہیں کریں گے۔ کوئی نمازی بندہ کہہ دے پتر چپ کر کے بیٹھ جائے، وہ نہیں لڑے گی تو کیوں میرے پتر آ گیا، تیرے بڑے چپ کر کے بیٹھے نے۔ او میرے بھائیو، اپنی تھوڑی جی خما تراشی کرو، اپنے دل کو سمجھاؤ، کوئی برداشت کا مادہ پیدا کرو، بچیں تربیت کرو اجتماعی طور تے، بچے نو سمجھاؤ پتر ہے پھر کیڑی گل نو کچھ خیال ہے، تیرا چاچا لگتا ہے، تیرا تایا لگتا ہے، تیرا محلے دار لگتا ہے، تیرا عزیز لگتا ہے، یار اپنا ہمسایا ہے، یار اپنا عزیز ہے، پھر کیڑی گل ہے، پتر بڑا ہے انہیں تینوں کہہ رہی ہے پھر کیڑی گل ہے۔ بچے نے اس نہج سے تربیت کرو۔ اور دوسرا سبب ساڈا سوشل میڈیا دا بے جا استعمال، بچے کو موبائل نے ٹک ٹوک ویکھن گے تو اوویں کرن گے، جویں گانے سنن گے تو اوویں کرن گے، جویں دیکھن گے انہیں بندوق پائی تے ادھر نوں جا رہا کوئی ادھر نوں جا رہا، وہ بھی وہی کرے گا، جویں وہ کردے نے اوویں وہ کرن گے۔ ساڈے استاد محترم جیب اللہ تعالیٰ کا حفظہ اللہ تعالیٰ کی جگہ درس دے رہے ہیں، فرما رہے ہیں کہ سارے میں کہنا کہ اپنے پتراں دے موبائل بھی چیک کریا کرو، ویکھیا کرو تیرا پتر تنہائیاں کی کردا ہے، ویکھ تیرے پتر دا موبائل پاک ہے کہ نہیں پاک، انہیں کی رکھی ہے گیلری دی اندر، کی چیزیں رکھی ہیں، کی پوسٹ کردا ہے، کی سٹیٹس لگاندا ہے۔ تے مجمع چ ایک بندہ کھڑا ہو کے کہنے لگا قاری صاحب ماز نے گل کہنا چاہنا تسی بچے نے گل کرتے ہو، میں کہنا بڑے نے موبائل چیک کر لو۔
ਵੱਡੇ ਦੇ ਮੋਬਾਈਲ ਚੈੱਕ ਕਰ ਲਓ। ਤੁਸੀਂ ਬੱਚੇ ਨੂੰ ਰੋ ਰਹੇ ਜੇ, کیا بڑے دے موبائل صاف نے؟ یہ ساریاں او غلاستہ نے، او گندگیاں نے جڑیاں ساڑھے برادری عزم نو ہوا دیں دیا نا۔ میں چودھری میں نو کوئی گل کرے لے، میں کسی کو لے کے کھانا، میں اپنا کمانا اپنا کھانا، تو کون ہوندا گل کرنے والا؟ ایڈی میری چیز فلاں میری فلاں، تو کون ہوندا گل کرنے والا؟ میں جو مرضی کرا نہ۔ میرے بھائیو برداشت پیدا کرو، بردباری پیدا کرو، حلم پیدا کرو، نرمی پیدا کرو، للہیت پیدا کرو۔ اور ساڑھے معاشرے دے اندر بگاڑ دا تیسرا سبب، پہلا تربیت اولاد نہیں، اور دوسرا بے جا سوشل میڈیا دا استعمال، الیکٹرونک میڈیا دا استعمال، اور تیسرا ساڑھے اندر برادریزم۔ میں چودھری او کمی، میں فلاں او فلاں، میرا اپنا کاروبار او میرا ملازم۔ اے او ظالمانہ چیزاں، صفاقانہ چیزاں نے جڑیاں دل میں قدورت پیدا کر دیا نے، نفرت پیدا کر دیا نے، شیطان نو راضی کرنے والی گلاں نے۔ تے شیطان جدوں راضی ہوندا ہے او ظالم اونوں اے تو ود کم کردا، یار تیرے ہے ہی کوئی نہیں، مار تے صحیح دو چار، تو کہدا چودھریاں، تو کہدا وڈیرا ہے، تو کہدا وڈا ہے، کہ کوئی بندہ تینوں گل کر جائے کہ بھی ہو سکتا ہے کسی بندے تینوں گل کر چھڈیے۔ کوئی بندہ تیرے اٹ مارے تو پتھر دا جواب دے، پتہ لگ رہا ہے، تیرے کوئی پتھر مارے تلوار نہ جواب دے، بندوق نہ جواب دے، پتہ لگ رہا ہے تو خاندانی بندہ ہے، تو لگ کے رہنا ہے، تو تھلے لگ کے رہے گا کسی دے۔ اس نے گلاں دلاں دے پا پا کے وسوسے ڈال ڈال کے کراں دے گھر تباہ، خاندان دے خاندان تباہ، ایکو ماں دے بیٹے، ایکو باپ دے پتر، گھر جدا جدا، دل جدا جدا۔ گھر جدا ہوئے تو کوئی گل نہیں، دل جدا نہیں ہونے چاہیے کسی دے۔ چھوٹی چھوٹی گل عدم برداشت۔ آؤ سانو اسلام کی کہندا ہے، حال کی ہے دا۔ آؤ ذرا الہ العالمین دا قرآن سماعت فرمایا رے۔ الہ العالمین فرماندے نے، اے میرے پیارے محبوب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، اللہ جی کی آرڈر ہے۔ فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ محبوب جی اعلان فرما دے ہو، والکاظمین الغیظ، جڑے بندے اپنے غصے تے کنٹرول کر دینے، غصے دے اندر عدم برداشت دا جناب والا اوباوا نہیں اگل دے، ان اندر علاوہ نہیں آندا، آگ بگولا نہیں ہوندے، صبر کر دینے، معاف کر دینے، عفو در گزرتوں کم لین دینے، حلم نال کم لین دینے، بردباری نہ کم لین دینے، والعافین عن الناس، تے لوگاں نو معاف کرنے دا جذبہ پیدا کر دینے۔ اللہ فرما دینے واللہ یحب المحسنین۔ اللہ فرماندے نے ایسے بندے مینوں بڑے چنگے لگ دے نے، ایسے بندیاں نو میں بڑا پسند کرنا وا، ایسے بندیاں نو میں اپنا محبوب بنانا۔ سبحان اللہ سبحان اللہ۔ لفظ حلیم ہے، لفظ بردباری ہے، رب العالمین نے اپنے بارے، اللہ نے اپنی ذات دے بارے اے اپنی صفت پاک، صفت حلیم نو قرآن پاک دے 11 مقامات تے بیان فرمایا ہے، کہ تے رب العالمین دا قرآن بیان کردہ ہے۔ اللہ فرماندے نے واللہ علیم حلیم، کہتے اللہ فرماندے نے واللہ غفور حلیم، کہتے اللہ فرماندے نے واللہ غنی حلیم، کہتے رب العالمین دا قرآن بیان کردہ ہے واللہ شکور حلیم۔ اللہ فرماندے نے میں بردباریاں کرنے والا، میں لوگاں نہ حلیمیاں کرنے والا، میں لوگاں نہ گلاں برداشت کرنے والا، میں لوگاں نو معاف کرنے والا ہاں، میں تو نہیں کہنا دا خالق ہاں۔ لفظ حلم دا مطلب ہے کسے دی گل نو برداشت کرنا ہے، لفظ حلم دا مطلب ہے حمل، لفظ تحمل حمل تو نکلیا، لفظ تحمل حمل دا مطلب ہے کسے چیز دا بوجھ برداشت کرنا، کسے دی گل نو برداشت
کرنا ہے, کسی دی گل نو نرمی دے نال جناب والا رفع دفع کرنا ہے, کسی نہ نرمی نہ پیش آنا ہے, اخلاق دی زبان استعمال کرنا ہے, اے لوگاں نو معاف کرنے دا جذبہ رکھنا ہے. جڑا بندہ حلیم بندا ہے, جڑا بندہ بردبار بندا ہے, اللہ فرماندے نے ایسے بندیاں نو میں بڑا پیار کرنا وا. اے تے رب العالمین نے اپنے بارے لفظ حلیم بولیا ہے. سنیا جے رب العالمین دے پیغمبراں دیاں باریاں آئیاں نے, سیدنا ابراہیم علیہ السلام نے, اولو پیغمبر نے, ایسے اللہ دے کمال دے پیغمبر نے, ایک اللہ پیغمبر اللہ فرماندے نے کلا ہی امت ہے. اللہ اکبر کبیرہ. تے پیارے ابراہیم دے بارے رب دا قرآن کہندا ہے, اللہ فرماندے نے ان ابراہیم لحلیم اواہ منیب. او لوگو جس نبی نو تساں من دے ہو, جس نبی دا تساں کلمہ پڑھیا ہے, اس نبی دا جڑا دادا ہے میں انہوں حلم والا تے بردبار بنایا سی, انہوں برداشت کرنے والا بنایا سی. سیدنا ابراہیم علیہ السلام دا پاک بیٹا ہے, فرما بردار بیٹا ہے, نیک بیٹا ہے اسماعیل علیہ السلام. اپنے رب دے کولو دعاواں کیتیاں, ربا سونیا مینوں بیٹا عطا فرما دے. اللہ دا قرآن نازل ہویا, اللہ فرماندے نے فبشرناہ بغلام حلیم. پیارے ابراہیم تو خلیل اللہ ہے, میں تیرا اللہ ہاں, جویں میں حلم والا. پیارے ابراہیم ایک ہی صفت نہ میں تین متصف کیتا ہے, میں تین بھی حلم والا بنایا ہے. تے پیارے ابراہیم جویں تو حلم والا ہے تے میں تینوں بیٹا بھی حلم والا عطا کیتا ہے. بیٹا بھی حلم والا, بیٹا بھی کرم والا, بیٹا بھی لوگاں نہ نرمیاں نہ پیش آنے والا. اللہ اکبر کبیرہ. آئیے ذرا حدیث مبارکہ سنیا رے, تہاڈا ایمان تازہ ہو جائے گا. سنن ترمذی دی روایت ہے, جگہ نے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, جامع ترمذی دی روایت ہے, حدیث دا نمبر 2010 ہے. اللہ دے کریم پیارے پیغمبر نے فرمایا, آقا فرماندے نے پیارے صحابہ, الصمت الحسن والتعد والاقتصار جزء من 24 جزءا من النبوہ. حضور فرماندے نے پیارے صحابہ, جڑا بندہ بردباریاں اختیار کردا ہے, جڑا بندہ نرم دلیاں اختیار کردا ہے, جڑا بندہ لوگاں نو معاف کرنے دا جذبہ رکھدا ہے, آقا فرماندے نے معاف کرنے دا جذبہ اوے جڑے میں اپنے نبیاں نشانیاں دتیاں نے, اونیاں نشانیاں دے اندروں 24ویں نمبر تے نشانی لوگاں نو معاف کرنے دی آندی ہے. اے ایسی کمالی صفت ہے, اللہ نے اپنے نبیاں دی نبوت دی نشانی بیان کیتی ہے, لوگاں نو معاف کرنا, عفو درگزرنا کم لینا, کسی دی بات نو برداشت کرنا. اللہ اکبر کبیرہ. تے ہوندا کی یہ میرے مالکا, اگر اسی اپنے دلان دے اندر تحمل برداشت لے کے آواں گے, تحمل مزاجی لے کے آواں گے, کسی دی گل نو برداشت کران گے, ربا سونے سانو کی ملے گا. سنیا جے حدیث مبارکہ, جگہ نے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے, آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بڑی ہی پیاری حدیث مبارکہ صحیح مسلم دی حدیث نمبر 17 ہے. آقا کریم علیہ السلام نے فرمایا ہے, میرے محبوب تشریف فرمان ہے, الاشج عبد قیس تشریف لے کے آئے نے. آقا فرماندے نے ان فیکا خصلتین یحبہم اللہ الحلم والانات. آقا فرماندے نے او اشج, او میرے کو آن والے آ, عبد قیس دے وفد آن والے آ, او اشج نامی بندہ ہے. میرے محبوب فرماندے نے اللہ والے آ, تیرے اندر دو نشانیاں ایسیاں نے جڑیاں نشانیاں میرے اللہ نو بڑیاں پسند نے. سونیو کیڑیاں نشانیاں نے؟ محبوب فرماندے نے الحلم والانات. تو جڑی بھی گل کرنا ہے بردباری نہ کرنا ہے, جڑی بھی گل کرنا ہے تحمل مزاجی نہ کرنا ہے, جڑا بھی کام کرنا ہے نرم دلی نہ کرنا ہے, جڑا بھی کام کرنا ہے برداشت نہ کرنا ہے, حوصلے نہ کرنا ہے. تے تو جڑا بھی کام کرنا ہے تحمل مزاجی نہ کرنا ہے, جڑا بھی کام کرنا ہے فہم و فراست نہ کرنا ہے. اے دو نشانیاں ایسیاں نے, اے دو نشانیاں جگ نو بھی پسند ہے, تیر شاہ والے رب نو بھی پسند نے.
پتا چلیا جڑا بندہ بردبار بندا ہے او بندہ اللہ دی محبت دے اندر آ جاندا ہے. اللہ ایسے بندے نہ پیار کر دینے, اللہ ایسے بندے نو پسند کر دینے جڑا بردباریاں اختیار کردا ہے. میرے ویر, میرے دوست, میرے برادر, یار کوئی گل نہیں تمہیں برداشت دا مادہ پیدا تے کریا کرنا. اگر کسی ماں نے کوئی گل کہہ رہی پھر کیڑی گل ہے, کسی بڑے نے میری تے تیری صلاح کر دیتی پھر کیڑی گل ہے, کسی چھوٹے نے کدی کتے بدتمیزی کر لی تے پھر کیڑی گل ہے. اور لوگاں نو معاف کرنے دا جذبہ پیدا کریا کر, اور لوگاں نو جناب والا عفو درگزر دا جذبہ پیدا کریا کر. میں تے حدیث مبارکہ پڑھی ہے, جگہ نے پیر نے رب دے حبیب نے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمان ہے. آپ دیکھو لے کان والا آیا ہے, صحیح مسلم دی روایت ہے. آ کے کہنے لگا سونیو میں اپنے رشتے داراں دیاں گلاں برداشت کرنا وا, میں انہاں دے نال تعلق داری کرنا وا, میں قطع تلقی نہیں کردا, میں کسی نہ رشتہ تے ناتا نہیں توڑدا. سونیو میں لوگاں نال ملان دی گل کرنا, لیکن جڑے میرے رشتہ دار نے او مینوں تنگ کر دینے, میں ملانا وا او میرے نال بگاڑ دینے, میں صلح کرنا او میرے نال لڑائیاں کر دینے. پیارے محبوب جی میں چنگیاں گلاں کرنا تے اگوں مینوں دکھ دے تکلیفاں دیندے نے. تے آقا فرماندے دسنا تو کی کرنا ہے, کہندا سونیو میں کسے نوں کچھ نہیں آندا. جگہ نے پیر رب دے حبیب نے سر اٹھایا, میرے محبوب فرماندے نے اللہ دیا بندیا جویں تو گلاں میرے سامنے آ کے بیان کرنا ہے, اگر واقعتاً ایک گلاں ایویں میں پھر سمجھا تو انہاں دے منہ پردہ تے گرم ریت نہ پر رہا ہے. تے نال ہی میرے محبوب فرماندے نے آقا دے کریم دے پیارے الفاظ نے, محبوب فرماندے نے ولا تزال معک من اللہ ظہیر علیہم ما دمت علی ذالکا. میرے محبوب فرماندے نے او جدوں تک تو حوصلے نہ بردباری نہ انہاں دیاں گلاں برداشت کرنا ہے, ادوں تک عرش والے خدا دا ایک فرشتہ تیرے لونا ساریاں دے جواب دیندا ہوندا ہے. بردباری اختیار کرو گے رب دے فرشتیاں دا ساتھ ملے گا, رب دا ساتھ ملے گا. اللہ دی طرفوں تانوں فرشتیاں دی مدد نصیب ہوئے گی. اوے تساں جواب دو یا نہ دو, میرے محبوب فرماندے نے جدوں تساں کسی دی گل سن کے خاموشی اختیار کر دے جے, تساں جواب نہیں دیندے, عرش والے خدا دا ایک فرشتہ جواب دیندا ہے. رب العالمین دا قرآن بھی سمت تصحیح کردا ہے. اللہ فرماندے نے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. اللہ فرماندے نے جڑے غصے تے کنٹرول کر لیندے نے ایسے بندیاں نو رب العالمین اپنا محبوب بنا لیندے نے. یار تے ہوراں نبیاں دیاں تانوں میں گلاں سنا رہا ساں, سنیا جے جگاں دے پیر دا کیسا حوصلہ ہے, میرے تے تیرے پیر دا کیسا بردبار ہے, میرے پیغمبر دا کیسا تحمل مزاجانہ اللہ نے انداز بنایا ہے. جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے. صحیح بخاری تے مسلم دی روایت ہے, میرے محبوب تشریف فرمانے. باہروں چلدیاں ہوئے ایک بندہ آیا, آ کے نبی پاک نے اس بندے کو ادھار اونٹ لیا سی تے تے جناب اللہ فلاں دن آنی میں تینوں ساری قیمت تیری ادا کر دوں گا. آیا بڑے غصے نہ بڑے جوش نہ آ کے اپنا چادر لئیے آقا علیہ السلام دی گردن چپا چھڑی ہے تے ظالم نے مروڑے دینا شروع کر دیتے ہیں. سیدنا انس فرماندے نے اسی سارے نبی پاک دے کول موجود ہاں. نبی علیہ السلام نو اس ظالم نے اتنا زیادہ دبایا ہے آقا کریم اسلام دی گردن تے نشان بن جاندا ہے. میرے پیغمبر دے صحابہ نو جوش آ گیا, صحابہ نو غصہ آ گیا, صحابہ بڑے نہ سونو اے ظالم کون ہوندا ہے تواڈے گلے وچ چادر پانے والا, اے کون ہوندا ہے ساڈی موجودگی تانوں تنگ کرنے والا ہے. میرے محبوب فرماتے نے سارے صحابہ سیر تے بیٹھ جاؤ, او صحابی اس بندے نو کچھ نہیں کہنا ہے. آقا علیہ السلام نے نال ارشاد فرمایا ہے, محبوب فرماتے نے فَإِنَّ مِنْ خَيْرُكُمْ وَأَحْسَنُكُمْ قَضَاءً. او لوگو تواڈے ساریاں دے اندروں بہتر بندہ ہے جڑا بندہ کسے بندے نو اچھی جزا دیندا ہے, جڑا بندہ کسے نو چنگا بدلہ دیندا ہے, جڑا کسے بندے دا کوئی چیز لئی ہوئے
ओदी उदारी चीज नहीं होवे वक्त ते आके ओदी चीज वापस करदा है। ते महबूबे करीम ने इस बंदे ने मुखातब होके फरमाया, आका फरमाने अल्लाह वाले हाले ते तेरा टाइम नहीं आया, लेकिन अगर तू जल्दी करना है जाओ सियाबा फला मुकाम ते ऊंट मौजूद ने, इस बंदे नूं ऊंट भी दे दो ते जेड़ा तुसा झिड़किया ओदे विच इस बंदे नूं तुसा जौ भी दे दिओ, इन्हूं ऊंट भी दिओ ते नाल जौ भी दे। क्यों क्यों क्यों? आका फरमाने ओ इस वास्ते कि जेड़ा तुसी इनू झिड़किया ने उस झिड़क की वजह तो इस बंदे किते दिल ना टुटिया होवे। यार मेरे पैगंबर ऐसी बर्दाश्त, ऐसा तहम्मुल, ऐसा जिगरा। ते सही बुखारी शरीफ दी रिवायत है, आका करीम तशरीफ फरमाने इधरों यहूदियों का एक टोला आंदा है, आके कहने लगे अस्सलामु अलैकुम, इहदा मतलब तुहाडे ते मौत नाज़िल हो जाए, अस्सलामु अलैकुम। ते मेरे पैगंबर फरमाते ने वालेकुम। प्यारी सईदा आयशा सदीका ने हुजे सुन लिया, सईदा आयशा नाल उतो फौरन उतो जवाब तय फरमाया वस्सलामु अलैकुम व लानतुल्लाहि अलैकुम। मेरे पैगंबर नूं मौत दा कहने वाले जालमो, तुहाडे ते रब दी मौत भी आवे ते आसमान तुहाडे ते रब दी फटकार भी आवे, लानत भी आवे। मेरे आका अलैहिस्सलाम जदों अल्फाज सुने ना, हुजूर फरमांदे ने महलन या आयशा, महलन या आयशा, आयशा रुक जा, आयशा अल्फाज वापस ले ला, आयशा अल्फाज नहीं बोलने। तेनू नहीं पता रब ने मैनू नबी बनाया है, अगर उन्हें मैनू मौत दा आखिया है ना, मैं वालेकुम आखे अल्लाह ने मेरी दुआ कबूल कर ली, उन्हें दुआ रब ने रद्द कर छड़ी है। मैं आयशा किसे तेनू बुरा जुमला बोलिया भी है, मैं तेरी गैरत मानी अपनी जगह, लेकिन आयशा तू अफू दरगुजरी ना कम लेना है, तू प्यार ना कम लेना है, तू सुकून ना कम लेना है, तो हमल मजाजी ना कम लेना है। ते आका अलैहिस्सलाम दी प्यारी बीवी सईदा आयशा सदीका तैयबा ताहिरा रज़ी अल्लाह तआला अन्हा बयान फरमांदियां ने, प्यारी आयशा फरमांदियां ने ओ कायनात दे लोगो, आका दी प्यारी बीवी सईदा आयशा सहीह बुखारी दी रिवायत है, सईदा आयशा फरमांदियां ने मा इंतकमा रसूलुल्लाहि लिनफ्सिही फी शैइन। ओ मेरे पैगंबर दे उम्मतियो, मेरे पैगंबर ने सारी जिंदगी अपने नफ्स की वजह तो, अपनी जान की वजह तो किसी बंदे को इंतकाम नहीं लिया, सारी जिंदगी किसी को इंतकाम नहीं लिया। जिदे को इंतकाम लिया है रब दियां हद्दां जिन्हें क्रॉस कीतियां ने, मेरे महबूब ने उस बंदे की पकड़ की है, आका करीम ने उस बंदे को बदला लिया है। ते जग्गां दे पीर रब दे हबीब आका अलैहिस्सलाम जदों भी किसी जंग ते जांदे, आका करीम इस्लाम अपने हाथ ना किसी बंदे नूं कतल नहीं सी करदे, मेरे पैगंबर अपने तीर ना किसी बंदे नूं कतल नहीं सी करदे। ते आका करीम ने फरमाया ओ मेरे प्यारे सहाबीओ, मैं अपने हाथ ना इस करके बंदियां नूं कतल नहीं करदा, क्योंकि कि जिस बंदे नूं नबी रब दा कतल करदे ऐसा बंदा पक्का ठक्का जहन्नमी हो जाता है। यार कैसे मेरे महबूब दे कमाल दे अल्फाज ने। हाँ तुसी वार लो, आगा फरमांदे मैं नहीं ये चाहता कि इस उम्मत दा कोई बदबख्त बंदा मेरे तो मर जाए, मैं भी बर्दाश्त नहीं करता, मैं भी नहीं चाहता। तो नबी पाक तशरीफ फरमाने मशहूर हुए थे, आका तशरीफ फरमाने बारों चलते हुए एक बंदा आया है, आके सारे सहाबा मौजूद ने, तेफा बाला आके उन्हें पेशाब करना शुरू कर देता है, पेशाब करना शुरू कर देता है। फजा जरा हुन्नास, लोग उठ गए, गुस्से के अंदर आ गए, डांटना शुरू कर दिता। आका करीम फरमाने सहाबा खामोश हो जाओ, चुप कर जाओ, जाओ जाके पानी का एक डोल लेके आओ ना। मेरे पैगंबर ने पानी का डोल ले आए, आका करीम ने जिस बंदे ने जिस जगह से पेशाब किया सी, आका करीम ने आके डोल बहा चढ़िया है। तो महबूब नूं करीब करके फरमाते ने अल्लाह वाले मजदा रब दे घर ने, इत्थे रब की इबादत की जाती, इत्थे आके गंद नहीं पाया जाता। कैसी रऊफ रहीमी है, कैसा मेरा पैगंबर हलीम है। रब्बुल आलमीन दा कुरान भी बयान फरमांदा है, अल्लाह फरमाते ने फबिमा रहमतिन मिनल्लाह वलौ गलीदल कल्बि लनफज़्ज़ु मिन हौलिक वअफ़ु अन्हुम वस्तग़फ़िर लहुम वशाविरहुम फिल अम्र फ़इज़ा अज़मता फ़तवक्कल अलल्लाह।
اللہ فرماتے ہیں سونیو محبوب جی تانوں اگر نرم دل بنایا میں اپنی رحمت نہ نرم دل بنایا ہے تہاڈی حلیمی دی بجائے تہاڈے کریمی دی بجائے تہاڈی بردباری دی بجائے تہاڈے حوصلے دی بجائے اج جننے جان ساتھ تہاڈے آ کے بیٹھے نے سارے تہاڈی محبت دے اندر آ کے بیٹھے نے ولو کنت فظا غلیظ القلب محبوب اگر تسی تنگ ہوندے اگر تنگ دل ہوندے سخت زبان ہوندے اللہ فرماندے انہاں چوں کوئی بندہ تہاڈے لاگے کدی بھی نہ آندا اگر یہ قریب آئے نے تے رب دی رحمت نہ آئے نے اگر قریب آئے نے تہاڈا عفو درگزر اور معاف کرنے دے جذبے دی وجہ تو آئے نے اللہ اکبر اکرمہ تو بڑا بدماش کون ہو سکتا ہے ابو جہل دا پتر بدماشیاں کرنے والا مسلمان ہر جگہ تے محاذ تے لڑنے والا تے اللہ اکبر کبیرہ پتہ چلے ہے بات مختصر ہے پتہ چلیا کہ نبی پاک نے فرمایا جیڑا آ جائے گا میں نے معاف کر دوں گا اپنے گھر دی نے کہنے لگا کیا مینوں بھی معافی مل جائے گی میں تے بڑا گناہگار میں تے بڑا سیاہکار تو نبی پاک دے کول آ کے لگا سونے معافی مینوں بھی مل جائے گی آقا فرماندے نے یار آنا تیرا کام ہے معاف کرنا عرش والے خدا دا کام ہے تو آ دے صحیح میرے پیغمبر دا جذبہ میرے پیغمبر دا حوصلہ میرے بھائیو حوصلہ پیدا کرو یار بردباری پیدا کرو برداشت پیدا کرو حوصلہ پیدا کرو جذبہ پیدا کرو عفو درگزری دا جذبہ پیدا کرو جڑا رب کعبہ دی قسم ہے دل نو نرم بناندا ہے عمل نو نرم بناندا ہے معاف کرے جذبہ رکھدا ہے معاف کردا ہے اور لوگاں نو کھلے دل نال جڑا بندہ معاف کرنا جان لیندا ہے میرا ایمان ہے ممبر رسول دا تقاضا ہے ایسے بندے نو والا خدا بھی معاف فرما دیندا ہے تو معاف سے کرے کسے نو یار رب واسطے معاف کر کے ویکھ اللہ دی قسم اگر رب العالمین تیری زندگی نہ بدل دے تو مینوں آکھے اللہ پاک سانو اپنے دلاں دا حوصلہ پیدا کرن دے اللہ توفیق عطا فرمائے ہیں میرے پیغمبر دا کیسا حوصلہ آقا علیہ السلام تشریف فرمانے یہودی کتے پتھر برسان دینے کتے تیفیاں بادیاں دے اندر کوئی اتنوں پتھر مار دائے کوئی اتنوں پتھر مار دائے میرے پیغمبر علیہ السلام دا سر مبارک زخمی ہو جاندہ ہے آقا کریم دے نلین مبارک آپ دیاں جتیاں آپ دے جسم نہ جڑنیاں شروع ہو جاندیاں نے آپ دے پیرانہ شروع ہو جاندیاں نے جڑنیاں یہ تو رب دا فرشتہ آیا ہے اے پیارے محبوب جی اللہ نے مینوں ہوا تے تسلط عطا فرمایا ہے سونے اشارہ کرنا تو آڈا کم ہے ساری بستی نو برباد کرنا رب دے حکم نہ میرا کم ہے تے آقا کریم فرمان دینے میرے محبوب فرمان دینے میرے اللہ میں انہا بندیاں واسے دعا کرنا اللہم اہدی اللہم اہدی فإنہم لا یعلمون ربا سونے نہ سارے نو معاف کر دے اللہ اے نہیں میں نو جان دے میں تیرا محبوب ہاں اے نہیں جان دے میں تیرا نبی ہاں پھر میں اس پیغمبر دے بارے کیوں نہ پیار تے محبت دے جملے کہندا جاواں تیرے کو بے مثال پیغمبر ہے پھر اپنیاں جنابے والا برادریاں نو کیوں بینا ہے جدو میرا تے تیرا پیغمبر بے مثال ہے اپنیاں آکڑاں نو کیوں بینا ہے جدو میرا تے تیرا پیغمبر بے مثال ہے پھر اسی اپنے اناد دے بوتو کیوں پوجنے ہاں لوگاں نو معاف کرنے دا جذبہ رکھیا کر ملے گا کہ والقادمین الغیظا والقادمین الغیظا والعافین عن الناس واللہ یحب المحسنین تو سان لوگوں نے معاف کرو گے عرش تو محبت بھی کرے گا اللہ پاک تو انو بھی معاف فرما دے گا میرے مالک کائنات تو دعا ہے میرے مالکا سانو سب نو اپنے دلوں دے اندر تحمل مزاجی بردباری عفو درگزری اللہ سانو سب نو پیدا کرنے دی توفیق عطا فرما اللہ معاف کرنے دا جذبہ پیدا عطا فرما میرے محبوب فرمائے سے آبا بندہ پلوان ہو نہیں جہاں لوگوں نے گرا لوے جوان ہو نہیں لوگوں نے سٹ لوے بلکہ میری امت دا سب تو زیادہ پہلوان او بندہ ہے جڑا بندہ اپنے غصے تے کنٹرول کرتا ہے اللہ سانو اے ہو جیاں صفات اپنے دل اندر پیدا کرنے توفیق عطا فرمائے ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب توفیق الا باللہ